السلام علیکم پٹواری صاحب، کیا حال ہے جناب؟ میرے جناب شکر ہے بھائی، ہلکا علاقے دا جناب پٹواری بھی آ گئے، تھوڑیاں جڑی زمینیں بڑھیاں ہوئی ہیں نانے یوسف والیاں ساری جیڑیاں اگے پیچھے تھانوں سارو ان شاء اللہ تعالیٰ میں کڈوا لے سا. پٹواری صاحب آ گئے جناب، ٹکر کھا دینے جی، ٹکر کھا دینے، روٹی کھا دینی جی، روٹی کھا دینی. ہاں پٹواری صاحب السلام علیکم. پٹواری صاحب ویلڈنگ والا کام کریں گے؟ ہیری بنا ان کو لا کے آئے ہو. وعلیکم السلام سارے جتنے میرے بھرا بدری کے پوترے بیٹھے، السلام علیکم شمیر خان جلالی کی طرف ہو. ہاں پٹواری سے پٹواری پٹواری صاحب جڑا رولے میں نال تھے میں وہ رولا مکاون آیا. گل اے نہ ہوے پٹواری صاحب، مینوں اے وی پتہ ہے تو ہے پٹواری ہنا کپیو سٹھنی یار منہ کڈ کے کھلوتا میں تے نادا کچھ نہ تے اے نہ ہوے میں تحصیل دار کول ونیا پوے تے کہ داوڑ کول ونیا پوے تے دا میں رڑا نہ کرواونا پوے. اج کل کمپیوٹر دور آ گیا، پٹواری والا سسٹم ختم تھیندا ویندا تے چنگیاں پٹواری صاحب اے بڑا خطرناک بندر نے پوری روکھڑی نو السلام علیکم. دوجی گل ہے بھائی میں پٹواری ہاں، اس نو کچھ نہ کھا. مسئلہ کی ہے؟ مسئلہ دسے نا. موبائل نے جی ایک کی آئی پٹواری. پٹواری میں تواڈے نا زمیناں لائیاں، ہاں اللہ دی رحمت روزی کمانے پیو دانے چنگا تھی نا. نصر اللہ خان ہی کڑ تے خوش ہے. خوش ہے، ہاں خوش ہے. یہ دے جاؤ بھائی ہکا لونا دی گاں آئی، ہکا گھنٹی ولی ہے، باقی پھنڈور کدے گئی. پٹواری صاحب تھوڑا کی مقصد ہے بھائی؟ شادی تے بھائی تھوڑی بھائی گاں یا پھنڈر؟ مینو تا پورا شک کے پورا پورا ٹھیک ہے پٹواری. ہاں یہ لینا میں نے گھنٹی تے کاٹ کتھا مرتا ہے نا. ہاں انہاں چھوڑ دا پرنے وے مکوا تو گاں دی گھنٹی گھنو چے تے کانڈا آونا نے نہیں تے گاں دی نشانی کیری ہے؟ گاں دی کیری نشانی ہو رہی ہے بھڑا؟ ہن تو کھلے انجے سمو ٹیکیا ری گاں ہے اے کھلا سامنے اے یا بے خدا قہر اوی پٹواری صاحب ٹبری والی چادر بان کیا پڑیو میں تا کہ بھائی روکڑی تے میرا سی ہے یقین کر گنو. پٹواری صاحب پٹواری صاحب گل کے ہے مینوں دسا وچ زمیناں دا رولے نصر اللہ خان تھی کیا، رفیع اللہ خان تھی کیا، نجیب اللہ خان تھی کیا، شمسی خان تھی کیا، سلیم تھی کیا، تھماند خیل خدا دا بندہ ساڈیاں زمیناں پھٹ پھٹ گئیاں، پتہ نہیں کڈے گئیاں ہناری آنی پئیے. ہائے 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 اللہ تو معافی منگو زلزلے آنے پین زمین ہک جا دے. بہت شکریہ جی تو سب زائی اے نصر اللہ خان اے دے داو بھائی زمین جو ہل دی اے تے زمین اڈے تے اڈے تے تھی وین اے پٹواری دا کیڑا گناہ اے تا ہاں دا ان ہے کو پٹواری او پٹواری سے بس غریب غربا لوگاں ساڈی زمین پیدا کر تھوڑی زمین پیدا کراں شہیدار منہ دیکھو اے جذاب ٹریکٹر دے پیچھے یہ منہ بنایا تو سا میری گاں پیدا کرو کڈے گئی گاں شادی والے دیس نہیں اساں تے سارے گھر تا کھوتی بھی کون نہیں جواب دین جے میرے تے تو سا نہ چڑو نہ گل ہے بھائی اج کل شکر خدا دا ادا کرو. ہاں سلسلہ سچ ہے. ہاں تیرے نا 50 کنال لوائیاں لوائیاں تے آکھے کاغو ٹھیک ہے ہاں لیکن 50 کنال لوائیاں جڑے نے پتہ لگے تو قبرستان والی آئی قبرستان والی ہوے یا پانی والی ہوے میرا کام ہے زمین نہ لاونی ایک پیادے کے لالت ہے زمین نہ لائیے یہ عذاب زمین اوتے تے پانی کھلے. اچھا اچھا میں آکھے پانی کھلے تے سونا مونگرا نال چلوں گ چا تے اوتے بیج واہ تے تھی پسی
ਹੁਣ ਮੈਂ ਪਾਣੀ ਮੈਂ ਚਲੋਂਗੀ ਪਟਵਾਰੀ ਸਾਹਿਬ ਖੁਸ਼ੀ ਦਾ ਮੌਕਾ ਹੈ ਹਾਂ ਆਵਾਮ ਨੂੰ ਆਖ ਤਾਲੀ ਵਜੇ ਤਾਲੀ ਵਗਾਓ ਭਾਈ ਸਾਰੇ ਰੋਖੜੀ ਵਾਲੇ ਫੇਰਾਓ